السلام علیکم دوستو، تہانوں اج ابلے ہوئے انڈا چھلن دا نواں اک طریقہ دکھاؤندے آں۔ پہلے تاں بریک چونجھ والے پاسوں تھوڑا جیہا چھل لینا وا تے اوہنوں چھلن توں بعد مڑ کے دوئی سائیڈ توں، موٹی سائیڈ توں تھوڑا جیہا زیادہ چھل لینا وا۔ آہ تسی دیکھ رہے او۔ ایدھروں تھوڑا جیہا زیادہ چھل کے تے ایہہ چیک کر لو، ہن ایہنوں نا پھوک مار کے تے کڈھنا وا باہر۔ چھلکا تہاڈے ہتھ چ آ جاؤگا تے انڈا باہر دوئے ہتھ چ۔ ایہہ دیکھ لو، ایہہ ایدھروں چھل دتا تے ایدھروں۔ ہن بریک سائیڈ توں پھوک مارنی آ تے انڈا تہاڈے باہر آ جائے گا، دیکھ لیو۔ ایہہ چھلکا الگ تے انڈا الگ۔